ویکھ لئیں یار، ایہی آ نا جتھے جاؤنا ای؟ اوئے آ تے گئے آں یار، ہن ویکھ نا۔ یا اللہ تیرے نام دا۔ ایہہ جیہڑے پراپرٹی ڈیلر ہوندے آ نا، ہاں، ایہناں دی وی ٹینشن ای ہوندی اے۔ کی مطلب؟ مطلب کی، پہلوں فون نہیں سی چکن ڈیا، ہن راہ چ ٹکریا نہیں۔ پچھلے چونک تک گیا سی، اوتھوں ہو کے آ گئے آں۔ اچھا۔ آہ لوکیشن سینڈ کیتی سی، ایتھے وی پہنچ گئے آں اسیں۔ یار، علاقہ تے چنگا، بڑا سکون جیہا۔ لے، میں کہنا یقین کر کے جانی، بغیر خوراک توں ای تندرستی آ ایہو جیہے ماحول دے وچ۔ دیسی ماحول اج وی ایمان نال، یقین کر، ویکھ نا، اترے ای گڈی تے ایں ایداں تازہ دم ہو گئے۔ فریش ہو گئے، فریش۔ تازی ہوا، ایہہ اوہ ہوا جیہڑے شہراں چ اسیں لین نوں ترسے پئے آں۔ ہائے ہائے۔ ویسے اک گل آ۔ اے سی دا اینا اینا بل آؤندا، یقین کریں بیمار ککڑ طرح نکلی دا وا۔ او یار، اوہ تے تیری گل ٹھیک اے، مینوں ایہہ ہون ڈئی وی ساڈے نیانے ایتھے رہ لین گے؟ او رہ لین گے بھا جی، ساڈے تہاڈے نیانے رہ لین گے، میریاں the tension آ تھوڑی۔ کیوں؟ تیریاں تے رہ لینا۔ کیوں؟ میرے کیوں رہ لین گے؟ اوہ اصل دے وچ پتہ کی، تیرا تھلے والا پورشن باہر اندر پھردے رہندے، میرے چھت تے قید رہندے۔ آہ، ایہہ گل تے تیری صحیح۔ چلو، اوہ اتے اتے رہندے آ، تیرے نیانے تے فیر وی کتے ایتھے کھوہے کھاہے چ اوہناں دا دل لگ جانا۔ دل کی لگ جانا میرے، مطلب سرگودھے۔ تہاڈی شادی وی تے پنڈ چ ہوئی اے نا، رولا تے میرا وا کہ میری شہر چ ای ہوئی اے، شہر دی جم پالا اگوں نیانے نہیں سنبھلدے۔ او پت، بختاں دی گل آ، جتھے لکھیا وا۔ اچھا، گل سن۔ تہاڈے نیانے ایتھے تے فیر وی ڈنگراں ڈونگراں اپنا بھجا پھرنا، ڈھڈ وی وجے اوہناں نوں کجھ نہیں ہونا، اوہ گجھے پنڈ دے۔ اوہ مینج ہو جانا، میریاں نوں مینج کرنا اوکھا۔ نیانے جیہڑے نا میرے، اوہ ویسے بکریاں بکریاں دے شوقین آ، نانکے جو تینوں پتہ فیر پچھوں مال ڈنگر والے آ، تے اوہ ایہہ سسٹم آ۔ تے لیکن باقی بھرجائی جیہڑی سویرے سویرے کھپ پاؤندی آ نا، کمرے ہوندے بند۔ اے سی دی وجہ توں ہر کمرہ جیہڑا وا بغیر آلے توں بنایا، بغیر باری توں، کہ کولنگ رہوے کمرے۔ اوہ جدوں ماڑا جیہا بولدی آ، کناں چ انج وجدی آ، جداں وی 11 بائی اندر آ۔ مکان ایہہ جیہڑا کھلا ڈلا آپاں ویکھن ڈئے نا، ویکھن دا مقصد ایہہ ہے کہ چلو اک تے رات ہوا شوا چلدی رہوے، دوجا جیہڑا آئے دن آ نا، جگہ پوری جی اوتھے تے ہے، اودھروں توں اے سی چھڈ دینا، اودھروں میرے نیانے چلاؤندے۔ میں کیہڑا کھلا چھڈ دینا بئی، اندر لگا ہوندا کمرے دے وچ۔ اوئے، اوہدا سیک تے گھر چ ای رہندا نا۔ لیکن ایتھے ایہہ موج ہونی آ اپنے بچیاں دی کہ اپنا منجی کھچی، جتھے دھپ آئی گئی چھاں ول نوں، بھاویں اوہ درختاں تھلے لے جاؤ، کھلا، نالے سویرے سویرے آپاں پھریا کراں گے۔ نہیں، اوتھے ایڈی دور نیانے بھیجنے، باہر دی کوئی شے آ جے تے فیر؟ او نہیں، باہر دی شے، تیرے نیانے دے بھرجائی توں اتے کیہڑی شے آ اپنی؟ کی بکواس ہے، کی مطلب؟ اوہدی وجہ توں لگے آ پیسے۔ وجہ تیری بڈھی دی ہے، میری بڈھی دی تے نہیں ہیگی۔ میں تے فیر وی اوہنوں دبک لینا۔ چل ہن فون کر لے کتے، ملا لا اوہنوں کہ آ جا بھائی۔ تن فون اوہنوں راہ چ میں کردا رہیا، خرے اوہ کتھے رہ جاندا ہے۔ بہہ جا، بہہ جا وا۔ اپنا ایتھے آیا کراں گے، فیر ٹر کے گئے اوتھوں امب لین دے، ایتھے ٹب چ پا کے ٹھنڈے کر کے ایتھے بہہ کے جامن دے تھلے۔ ویسے ہی بڑی۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، املی بھائی، کی حال آ؟ او حال نوں چھڈ، اوہنوں کہہ آ ایتھے، حال ٹھیک۔ املی کتھے آ یار؟ میں بھا جی لوکیشن تے کھڑا واں۔ لوکیشن جتھے توں سانوں جگہ دتی، اسیں تے اوتھے آ کھڑے آں۔ بچھے بچھے بنھے آ سامنے، آہی آ ڈیرا۔ اوسے بازار تھانی آؤن ڈیا میں تریا۔ چلو آ جا یار، اسیں اڈیکن ڈئے آں، اسیں وی جانا وی آ۔ آ گیا، آ گیا، میں تاں آپ جانا۔ آ جا، آ جا۔ کی کہندا؟ با آؤن ڈیا، کہندا میں ٹریا آؤن ڈیا، ایتھے کتے لگ گئی۔ بئی ٹریا آؤن ڈیا تے سانوں ای لیٹ بلاؤندا، اسیں پہلے ای کھلیاں پا لیاں کھلو کھلو کے۔ کی کریے ہن؟ او گوگی بھا جی۔ آ لے۔ اوئے آ جا بھائیا، آ جا۔ اوئے آ جا یار، اللہ تیرا بھلا کرے۔ کتھوں پٹھیاں چوں نکلیا توں۔ ایہدے کوئی سڑک سڑک نہیں آؤندی ایس گھر ول نوں؟ آ سڑک آؤندی آ تے گڈی تے آئے آ، رڑھ کے آئے تسیں؟ اوئے اسیں تے ایدھر دی آئے، توں ایدھروں کدھروں نکلیا؟ میں اوہ بازار چ بیٹھا سی۔ اچھا، اچھا، ایدھر۔ ہور کی حال آ؟ بازار آ وی۔ گھر سب خیر؟ شکر، شکر۔ بچیاں دا سنا۔ یار، سب توں پہلے ایہہ دس کہ توں فون کیوں نہیں چکدا جلدی؟ آ ہن فون چکیا، کوئی اٹھواں فون ہن کیتا تے چکیا۔ اچھا، ایداں کہہ، میں کہیا میں فون چکدا، میں تینوں چور لگدا، میں کیہا توں فون چکنے۔ اوئے اسیں بھائی گڈی چ بہہ کے چار فون تے میں تینوں کرتے، نمبر ای نہیں تیرا لگن ڈیا۔ چارجر تے لگا سی، باہر منڈے پیزا کھان ڈئے سی، اوہناں دے نال بیٹھا سی میں۔ کتھے پیزا کھان ڈئے سی؟ کی ونڈی دا وا، اوہ دوا پچھن لگ پیا توں۔ نہیں۔ پیزا کھاندے تیرے یار دوست؟ ہاں۔ ایتھے پنڈ چ پتہ پیزا ایتھے؟ لے۔ ایتھے آپس وچ اسیں کداں آئے آں؟ کاکا لے لا مکان، ایتھے پتہ ای پیزے دا وی۔ او بھائی، ساریاں سہولتاں وا ایتھے۔ اچھا۔ ہو گیا تہانوں۔ اچھا، ہن جیہڑے مکان لئی اسیں آئے آں، اوہ ٹھیک ہے نا سسٹم؟ اوہ میں گل کیتی ہوئی آ، کوئی نہیں مکان دے وچ ہیگا، تہانوں مکان وی دکھا دینا میں۔ اچھا۔ تے تہاڈا اوتھے دل وی لگ جانا۔ چلو تیرا بھلا، آؤ چلیے۔ مناسب وا۔ اچھا۔ ہاں۔ کرایہ کنا مکیا وا؟ کرایہ اوہناں نے 45 منگدے سی، میں 40 کہیا اوہناں نوں۔ چنگا کیتا، اسیں فیر وی 60-70 وی بھر سکدے۔ چلو۔ 2 مہینے دا کرایہ تسیں ایڈوانس دینا۔ او یار، تناں دا لے لے، سانوں ایہہ رولا نہیں، سانوں اک مکان پسند آؤنا چاہیدا۔ آ میں تینوں دکھا دینا۔ آ جاؤ گوگی صاحب، آ جاؤ۔ او ایتھے ای گیڑے کڈھائی جانا، سانوں چکر آؤن لگ پئے، کدھر نوں جانا وا؟ او یار، تسیں اینے سوہل کاہتوں آ؟ او سوہل بھائی، اسیں کیہڑا بھٹھے تے کم کردے آں بئی دفترے بہنا وا تے گھر آ جانا، گھر اے سی چ بہنا، اے سی چوں اٹھنا، اے سی چل جانا، اے سی چوں اٹھنا تے گڈی وی اے سی ساڈی۔ اینا نہیں اے سی استعمال کریدا ہوندا، مڑ کے اے سی جوگا بندہ رہ جاندا، اے سی جوگا رہ جاندا۔ ایتھے جو مرضی کھلیاں ہواواں تہانوں۔ چل وہا وی دے سانوں، تے پنڈ ای پھرائی نا، اسیں منگن والے ہوندے۔ بھاجی، آ گیا پنڈ۔ گوگی بھائی، تسیں ویسے وی منگن والے لگن ڈئے۔ اچھا، تیریاں تے فوٹواں وکن ڈئیاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ منگن والے لگن ڈئے۔ او بھائی، لے جا کتے۔ ایہہ گیٹ آ بھاجی۔ ہیں؟ ٹھیک اے۔ گھر دے باہر اسیں اوہ فانوس لایا ہویا علیحدہ۔ فانوس وی لگا؟ ہاں جی، گیٹ دے اتے لگا۔ بوتل دے وچ اتار، ایہہ فانوس دا پیٹ دکھدا اوہنوں، سیون اپ دی بوتل لائی نال۔ نہیں، نہیں بھاجی، ایہہ لایا مکان دے وچ ہوندا روشنی لئی نا۔ ایہہ فانوس نہیں، اتے بوتل اے، ویکھ، ایہہ جوس آ۔ او بھاجی۔ اچھا، مطلب گھر جیہڑا اسیں لینا اوہ اس توں اگے آ؟ کھولو تے سہی۔ نہیں، نہیں بھاجی، ایہی آؤ۔ نہیں، ایہہ ہے گیٹ آ؟ ایہہ گیٹ ای آ بھاجی۔ ایہہ کیہڑا گیٹ اے؟ تے باہروں نیانا ٹیلو کر کے وی چل جائے گا اندر، اسیں ایہہ تے لے کے بیٹھے کر دینا۔ او بھائی، ایدھر ویکھے نا۔ آؤ بھاجی۔ واہ، گیٹ کھل گیا مین ہے۔ ہاں جی بھاجی۔ بھاویں گیٹ چ کوئی شے لڑ جائے۔ اوہو، کی ہو گیا گوگی صاحب؟ تہاڈے لئی سپیشل ایہہ جگہ رکھی آ۔ اچھا، ماشاءاللہ۔ پیور وُڈ دے دروازے نیں۔ کیہڑے جی؟ پیور وُڈ دے دروازے، تسیں آپ چیک کر سکدے آ بھاجی۔ ماشاءاللہ، ایہہ آٹومیٹک لاک آ۔ ایہناں دے؟ ہاں جی۔ Very good. ایہہ یعنی کہ ایہدا ہن نال ریموٹ وی ملدا اے؟ نہیں، نہیں بھاجی، تسیں ایہہ دیکھو، آٹومیٹک آ، تسیں ہلکا جیہا پھڑ کے دو واری ایداں کرنا، آٹومیٹک کھل گیا۔ کھل جانا۔ صحیح۔ بھاجی، پیور اے، دیکھو تسیں، پتھر لگا ہویا تھلے۔ ایہہ اوہ نہیں ہیگا فرش کہ جیہدے تے رگڑائیاں لاؤ، مشیناں لاؤ، نال کاریگر وی سدو، پیسے دیو اوہناں نوں، نا۔ اچھا۔ پیور پتھر دا۔ آقا، مینوں لگدا کتے گلبرگہ لا گئے آں، گلاں ایہدیاں ایہی اے۔ او بھاجی، تسیں دیکھو، چیک کر کے دیکھو، جے دھونا وا ہور لال ہو جانا۔ بھائی، توں گل کردا، سانوں ایداں لگدا سانوں کوئی انھا بندہ سمجھاؤن ڈیا بئی آہ کی کہی جاندے آ، تیری گل ای نہیں اس مٹیریل نال رلدی۔ اتوں کہن ڈئے پتھر ای۔ ایہہ لو، ایہہ نالا گیٹ دا۔ او بھاجی، نالا نہیں، ایہہ دیکھو۔ کی اے؟ ایہہ 007 والا لاک ہیگا وا ایہہ۔ آہ دیکھو۔ جنا مرضی کھڑکائی جاؤ، جنا مرضی کوئی چور وڈا آ جاوے، بوہا نہیں کھل سکدا جنا چر تسیں نہ اندروں کھولیا۔ ایہہ ساڈے دوواں چوں اک نوں گھر رہنا پینا بچیاں چوں، اوہدی وجہ پچھوں کوئی پروہنا آ گیا، ساڈے تے گھر دے نہیں پتا کھولنا کداں، اوہناں ہتھوڑے مار مار پاگل ہو جانا۔ بھاجی، ایتھے میں تہانوں دس کے جاؤں گا کداں کھولنا اے۔ اچھا، ایہدا لیکن جیہڑا اسیں مکان کہیا سی، اوہ کیہڑا وا؟ ویرا جی، تسیں تاں غصہ کرن ڈئے، دیکھو آہ تار جان ڈئی اے۔ ایہہ کاہدے سکون نال ایتھے گلی ٹاکی ماری، ایہنوں صاف کیتا۔ بڈھیاں گھراں دے وچ مشیناں لا کے میٹر دی ایسی تیسی پھیردیاں۔ کپڑے سکاؤندیاں۔ کپڑے سکاؤندیاں ڈرائی دے وچ۔ ہاں جی۔ نہیں نا سکدے۔ ہاں۔ ایتھے سوہنا کپڑے آپ دھوتے نا، سامنے لگیا وا اور دوسرا نلکا۔ نہیں، نہیں، نلکا نہیں بھاجی، پول، پول۔ پول؟ اچھا۔ ہاں، پول لگا ہویا، اوتھوں سکون نال کپڑے دھوتے۔ پول وی ایتھے ای آ۔ ایہہ چھپڑ نوں پول کہندا ای، جیہڑے جتھوں گڈی لنگھائی آ۔ او نہیں، نہیں بھاجی، ایتھے سوہنے اپنے کپڑے پائی۔ او یار، ایہہ تے مین تار آؤن ڈئی اے۔ ایہہ تے جیہنے اتے ہتھ لیاؤنا وا، واپس ای نہیں آؤنا اوہدا۔ او بھاجی، ایہہ بجلی دی تار تے تسیں کپڑے وی سکنے پا سکدے او، تہانوں کرنٹ نہیں پئے گا۔ دیکھو کڈی 7 انچ دی تار آ۔ اچھا بھائی، ساری ایہہ کندھاں ای نہیں صحیح ہیگیاں بھائی، کم سے کم پلستر تے ہوندیاں کندھاں۔ او بھاجی، پلستر ہن تسیں آ گئے نا، ہاں۔ تے پلستر وی ہو جانا۔ ہوٹلاں چ گئے نہیں کدی؟ ہاں جی، گئے۔ اپنے فیصل آباد وچ کڈا وڈا ہوٹل آ سرینا۔ آہو۔ اوتھے وی ایداں ای کندھاں وا ساریاں۔ نال ٹیبل لگے ہوئے آ، دنیا بڑا سوہنا انج کر کے نال پت ماردی، نالے روٹی کھان ڈئی۔ جیہڑی اوتھے اٹ لگی امپورٹڈ آ، اوہ بڑی مہنگی اٹ آ۔ ایہہ تے میں کہندا 10,000 نال ریڑھا بھر جاندا، اوہ دل کرے اک 500 دی اٹ ہووے۔ ببلو بھاجی، اول اٹ لگی آ، کی ہو گیا تہانوں؟ تسیں ایہنوں آپ اول درجے دا بیوقوف لگن ڈیا توں۔ سر، تسیں ایتھے گیس وی نہیں ہے، پچھ لے بھاویں گیس ہیگا۔ گیس؟ کون کہندا گیس ہے نہیں؟ ہیں؟ گیس دی تاں سہولت تسیں آپ موجود کر لینی ایتھے۔ لے وی ایہہ شکر اے، ایہہ تے رولا مکا وی۔ گیس تاں بھاجی تہاڈا اپنا گھر دا گیس تہاڈا۔ اچھا جی، میٹر لگا اپنے؟ میٹر نہیں لگا ہیگا، سامنے تسیں دیکھیا نا ہیگا کنا پیا گوہا۔ ہاں۔ اوہ نیانیاں نوں پاتھیاں پتھ کے سکنے پائیو، شام نوں اوہی سکون دے نال توڑ کے تے اگ بالیو۔ ہاں بھائی۔ گھر دا گیس تہاڈا۔ ٹھیک ہے جی۔ نالے اگ دی جیہڑی آہ گیس دی اگ ہوندی نا، ایہہ ہوندی آ بسوری جیہی۔ مصنوعی۔ مصنوعی۔ ایہہ تسیں آپ گوہا، او بھائی، ساڈیاں بیگماں، اوہناں دے ہتھ ای ایڈے ایڈے بلیاں ورگے، اوہناں دے ہتھ آ کولے وی چل بھرجائی تے پتھ لو، میرے والی نے نہیں پتھنیاں۔ او بھاجی، تہاڈے والی کیہڑا ٹنڈی آ، پتھوگی، جدوں 2-4 دن رہنا پے گیا، اوہنوں پتھنا پینا وا۔ او بھائی، میری گل سن۔ تسیں اگے اگے مکان دیاں کوالٹیاں تے دیکھو، تسیں تاں پچھے کوالٹی اسیں تے ایتھوں تے اوہ کچن جیہڑا روٹی پانی چ کرنا، اوہ کتھے؟ آہو سچ، اوہ بھائی، اوہ ذرا تہانوں میں اج دساں، کچن ہمیشہ کھلی جگہ تے ہوندا وا۔ کتھے؟ آہو۔ ایتھے سوہنا تن اٹاں دا تہانوں کچن بنا کے دیواں گے۔ اچھا۔ ٹھیک آ، ایتھے سکون نال سارے بھین بھرا تسیں بیٹھے، نالے انج کر کے بھابی روٹیاں لاؤگی، کلے کلے نوں دؤگی۔ ایہہ تہاڈا کچن ای آ۔ ہلکی جیہی بارش ہوئی، کچن چکیا، چک کے ٹی وی لاؤن چ رکھ لیا آرام نال ایتھے۔ T V لاؤن؟ ہاں بھا جی، ٹی وی لاؤن ای آ۔ ٹی وی لاؤن وی بنیا ایتھے آ۔ سارا ٹی وی لاؤن۔ اوہ ویکھیں اوہ۔ اوہ کچھ اے نہ لڑا لئیے۔ بلب ای کوئی نہیں لگا یار، کیسی ای گل کر رہے آں توں، کتھے لے آندا سانوں یار بھائی؟ تسیں کاہتوں فکرمند ہوئے گوگی بھا جی؟ ہن ایتھے تسیں آپے ای بلب لواؤنے آ، آپے ای تاراں پواؤنیاں، تہاڈیاں موجاں لگ گئیاں۔ کاکا، مینوں انج لگدا کہ آپاں پرانے پنڈ نا مانگٹی آ گئے آں، حافظ آباد۔ ایہہ دادکا پنڈ لگن ڈیا مینوں۔ او بھا جی، یقین منو، میں تہاڈے لئی ٹائم کڈھ کے آیا واں، تے کوٹھی لوکی ایداں میرے ترلے کرن ڈئے آ کہ سانوں مین کوٹھی سانوں دے دے ایہہ۔ ایہہ فیر اوہی ترلے کردا ہوندا جیہنے نیانے تھلے دینے اپنے۔ او بھائی، ایہدیاں چھتاں ویکھ، بالے دتے۔ او ببلو بھائی، دیکھن والی کیہڑی گل وا؟ مینوں ایڈوانس ملن ڈیا، میں تاں ناں کر دتی اوہناں نوں۔ بندیاں دا جیہڑے تیرے کول کوٹھی ایہہ منگدے سی، کسے دا وی نمبر ہیگا تیرے کول؟ بھا جی، سب دے نمبر وا۔ دیکھو، ٹی وی لاؤن چ آؤ، میں تہانوں ایدھر ہتھ ملا، ہے ایدھر۔ آہ سامنے تسیں ایل سی ڈی لاؤ۔ ہیں؟ آہ سامنے تسیں ایل سی ڈی لاؤ۔ T V لاؤ۔ ہاں جی۔ اوئے آہ بغیر لائٹ توں ٹی وی۔ لالا میں۔ اوئے ہوئے مرو، تسیں اک دوسرے نوں دیکھ کے نہیں سی تسیں گھروں۔ اوئے لالا، کنی واری کہیا جتھے نھیرا ہووے میرے کول نہ کھلویا کر۔ بکواس بند کر۔ اوئے مینوں ایہہ دس، ایہہ کوٹھی ساڈے توں علاوہ کوئی ہور وی منگ رہیا؟ او بھا جی، دیسی ککڑیاں رکھیاں ہوئیاں سی۔ اوئے جے کوٹھی کوئی ہور وی منگ رہیا، رب دا واسطہ اوہنوں دے دے۔ ساڈے لئی او یار، میں سب نوں ناں کر کے گوگی بھلوان تہاڈے لئی کوٹھی رکھی اے۔ ساڈے لئی نہ سمجھ توں۔ او یار، توں تاں ایویں گھبراؤن ڈیا۔ یار، گھبراواں نا، مینوں تے سمجھ نہیں آؤن ڈئی۔ ٹی وی لاؤنا، تیرے والا کمرہ۔ اوئے نہیں، میں۔ کی آ؟ کی ہویا بھراوا؟ او کیوں ڈراؤن ڈیا؟ او بھائی، ککڑی آ، اندر وی ککڑی آ۔ ایہہ کیہدا کمرہ؟ اک ٹی وی لاؤن چ بہندی، اک ڈرائنگ روم چ بہندی۔ سانوں گھر دے رہیا یا مرغی خانہ دے رہیا؟ سانوں دس دے پہلے، مرغی خانہ دے۔ او بھائی، آہ گھر رہن دے قابل آ؟ ایتھے کیہڑا انسان رہوگا؟ ایتھے تے ساڈے بچے پاگل ہو جانے۔ ایہہ دوویں تہاڈے نال رہنیاں، دیسی ککڑیاں کھائیو، موجاں ماریو، کی ہو گیا تہانوں؟ او بھائی، اسیں نہیں ایہہ لینا ہیگا، نہ ایتھے اپر بہن نوں جگہ وا، نہ ایتھے پردے ہوئے آ۔ ہیں؟ او بھا جی، تہاڈی فرمائش تے تاں میں ایہہ کوٹھی دیکھی، تسیں آپ ای تاں کہندے سی کہ ہوا کھلی ڈلی ہووے۔ اسیں بسنت مناؤن آؤنا وی ہوا ہوا لائی آ توں یار۔ ببلو بھا جی، گوگی بھا جی، تسیں ایہہ دیکھو کہ تہاڈے ٹاؤن نوں کسے نے آؤنا ای نہیں ہیگا، صرف تہاڈے بچے رہن گے ایتھے۔ اسیں وی نہیں آؤنا۔ تہاڈی کوٹھی ول کسے نے تکنا وی نہیں۔ ساڈے نیانیاں نے نہیں تکنا تے ہور کسے نے کی تکنا؟ یار، تسیں ہوا ہر توں تنگ ہو نا کہ ہوا پڑ ہاں، ہوا کھلا۔ آ میرے نال۔ کی؟ آ۔ کتھے آ؟ آ تاں سہی۔ کتھے آ؟ آ جا، آ جا، آ جا۔ ہیں؟ ایہہ کدھر لے چلا؟ بھا جی، آؤ تاں سہی، تہاڈا کنڈی کنڈا کڈھدا میں اج۔ ہیں؟ آؤ۔ کھلی ہوا منگ لئی تیرے کول اسیں۔ اللہ ای خیر کرے وے۔ او ببلو۔ کدھر لئی جانا سانوں؟ او ویکھ لئی اوئے۔ او گھر دے، ہیں؟ اللہ خیر، اللہ۔ پڑھیاں لکھیاں بندیاں دی، شہراں والیاں دی آہی مصیبت آ، دیکھ ہن ٹر پھر نہیں ہون ڈیا۔ او دھیان نال بھائی۔ او گوگی تاں اگے مریض وا۔ نہیں۔ آہ دیکھو بھا جی، کھڑے ہو۔ اوئے آہ درخت بکھی پاڑن ڈیا مکان دی۔ ہولا جیہا۔ آہ دیکھو، کھلی ہوا۔ آہ ہا ہا ہا۔ ہاں۔ دیکھو، اینی کھلی ہوا بئی، اینی کھلی تے مطلب ایہہ تے نیانا ساڈا ہسدے کھیلدے اوہناں تے تھلے جا پینا۔ اوئے، اتوں تے تہاڈا دل کرے بھاویں اپروں تسیں منجے کر لئیو، بھاویں دل کرے بسترے کر لئیو۔ منجے کاہدے نال کر لئیے؟ ڈوری بنھنی، پردے تے ہوئے نہیں اتے چھت تے۔ تاں ہن جے آلے دوالے کوئی جھاتی پوے۔ آہ دیکھو ہریالی، ہریالی۔ بوٹے کاہدے لگے آ بئی؟ بھا جی، ایہہ بوٹے اوہ لگے بھلے ہون دے، بھاگ لگے رہن، ایہہ اوہ بوٹے آ۔ یار، بھرا۔ ایہہ امروداں دے بھا جی بوٹے آ۔ گل ایہہ ہے کہ وی مطلب اوئے آہ چھت ہلدی بھراوا، ایدھر آ جا، مینوں بالیاں دی لگدی۔ او نہیں بھا جی، کی ہو گیا تہانوں؟ پیور ٹی آر دی کوٹھی پائی آ، ایہہ کی ہو گیا؟ اوئے کوٹھی نہ کہہ، میں تیرے تھپڑ مار دینا، کوٹھی نہ کہیں ایہنوں، کوٹھی نہ کہیں میرے سامنے۔ چلو جی، پورے ٹاؤن دے وچ ایہی کوٹھی سی تہاڈے لئی۔ ایہہ ویکھو۔ تینوں ایہہ پتہ ٹاؤن کہندے کیہنوں؟ او بھا جی، ٹاؤن کہندے آ اک کوٹھیاں کوٹھیاں ہوندیاں۔ آبادی ہووے چنگی، لان ہوندا، اوہدے وچ اک کوٹھی ہوندی اے، انج کر کے تسیں دروازہ کھولدے او تے سامنے چھوٹا جیہا اک لان ہوندا، بھورا بھورا گھاہ۔ اچھا، گھاہ۔ چار چار پنج پنج والے رکھے ہوندے۔ آہو۔ لعنت پاؤ ایداں دے لان تے۔ آہ دیکھو، تسیں پوڑی چڑھے آ، ہاں۔ تہاڈا ڈائریکٹ دھیان لان ول پیا وا۔ ایہہ لان ہے کنا کو آ؟ بھا جی، جتھے تک تسیں جا سکو لان ای لان آ، تسیں تھک کے مڑنا، لان نہیں مکنا۔ یار، گل تے صحیح اے، ہریالی تے اینڈ تک آ۔ اوئے ہریالی آ بھائی، اودھروں کوئی چیز باہرلی پے گئی تے تیری تے خیر آ۔ ایدھروں اندر والی پا دیاں گے۔ ایہہ وی تاں دیکھو نا، اس ٹاؤن دے وچ تہاڈے توں علاوہ کوٹھی وی کسے دی نہیں۔ اوئے میری سن لا گل، اوہ صحیح جیہڑا مکان بھائی اوہ دکھائے تے مذاق کرن یار، میری سمجھ۔ ایہہ توں کیہڑیاں چیزاں دکھاؤن ڈیا؟ میری سمجھ نہیں۔ کنڈا ای توں آیا دتا اورلی ورگا آیا کر کے دیکھ تے۔ اور سانوں ایداں لگا کنڈا نہیں، کسے نے ٹول پلازہ سٹیا۔ او بھا جی، اسیں ہر کم مضبوط کیتا ہویا وا۔ کوٹھی پتہ کنے مزدوراں نے، کنے جیاں نے بنائی آ رل مل کے۔ توں نال وچ گارا پھڑاؤندا رہیا، تینوں پتہ۔ ایہہ تہاڈی کوٹھی صرف اک ہنیری ڈیکن ڈئی آ۔ بھا جی نہیں، تسیں ایتھے رہنا شروع ہو جانا۔ نہ تہانوں ایتھے کوٹھی لبھنی آ، نہ ایہہ لان لبھنا۔ او یار، تے میری نہیں ببلو سمجھ آؤن ڈئی۔ تیری سمجھ تاں شکل وی نہیں آؤن ڈئی ساڈی۔ ہیں؟ او بئی گل ایتھے نکے نکے نیانے، نہ پردہ ہویا، نہ کوئی تھلے۔ او بھاجی، نکے نکے نیانے تے تازہ رہن گے، مٹی چ کھیلن گے، ودھن پھلن گے، ہیں، صبح صبح ہریالی۔ اوئے ساڈے نیانے آ کہ جانوراں دے آ؟ ہیں، وی اوہ لٹن گے، کھوتے آ ساڈے نیانے؟ بھاجی، مٹی چ نیانے بہت ای صحت مند ہوندے۔ توں مینوں ایدھر آئے نا، آہ دس، ایدھر نہ کوئی پردہ ہوئے، ایدھر جو نیانا کھیڈدا کھیڈدا آ جے تے مڑ کے ایہنوں آواز دیں کہ ببلو کماداں چوں میرا منڈا پھڑا۔ تسیں کوٹھی دے اتے سون ٹائم آئیو، اونی دیر تک تھلے لان چ کھیڈو۔ بھائی، جیہڑا جیہڑا پنڈ دا مچھر ہوندا، ساڈے نکے نکے بھورا بھورا نیانے، اوہ مچھر نے چک کے لے جانے۔ مچھر ہون ای نہیں دینا۔ اوہ دیکھو ساہمنے، اوہ گوہے دا ڈھیر لگا ہویا، ایہدے وچ اک تسیں کولا رکھ دینا وا، ساری رات دھواں ہونا، مچھر مر جانا وا۔ تسیں تاں پرسکون سونا۔ ٹھیک اے، نہ دھواں مکے، نہ سانوں نیند آوے۔ نہیں، تینوں اس بندے نے دسیا سی کہ اس کلہنے دے متھے لگنا؟ یار، اوہنے مینوں ایہہ کہیا سی، تینوں وکھاؤندا مکان چنگا۔ میں کہیا نظر مار کے۔ نہیں، آہ چنگا مکان آ، ویکھدے سی ہنیری آ کے سارا ٹبر چھت تے تھلے آیا۔ مینوں تاں اوتھے غصہ چڑھنا، کہندا بڑے بیبے منڈے آ جی، جنہاں نے لینا وا، پوریاں فیملیاں رہن والیاں، بڑے پڑھے لکھے خاندانی لوک۔ فیملیاں، اسیں کی ایتھے بکریاں لے کے آؤن لگے؟ تسیں خاندان لگن نہیں ڈیا، تہانوں ایڈی اچھی کوٹھی دکھاؤندے، تہاڈیاں اکھاں چ نہیں آؤن ڈئی۔ کوٹھی توں رکھ لے۔ میرے کولوں اوئے۔ او ایہنوں کوٹھی نہ کہہ اوئے، میں تیرے دند بھن دینے جے توں ایہنوں کوٹھی کہیا۔ توں کوٹھی ویکھی نہیں اجے پتر۔ ہاں۔ ایہنوں کی پتا کوٹھی کی۔ او چل لالا چلیے، چھال مار۔ آ چل، چھال مار، سپرمین آں میں۔ او لالا، چھال ماراں گے، سٹ گھٹ لگو گی، اچانک ڈگے تے اوہ بوتھا باتا پتا نہیں لگنا کدھر نوں گیا۔ اوئے، ایہدے کول چھال نہ مروا، تیرے لالے نے چھال ماری، انج ای ڈگنا، بنیرے توں دھوتی ڈگی تھلے۔ اوئے، چل آ، ایدھر ہو جا، توں ایدھر ہو جا۔ اوئے۔ وٹ والی رسی ہوندی۔ او کی آ؟ اوئے لالا، مینوں ڈر لگن ڈیا ای۔ اوئے پاگلا، جدوں ڈر لگے ہتھ چھڈ دئی دے ہوندے آ۔ اوئے ایدھر ہو جا توں۔ چل دھیان نال پیر رکھ ہن۔ اوئے یار، کی تسیں کیہڑے عذاب چ پا تا تیری کوٹھی نے سانوں۔ مینوں لگدا وا کدی اچھی پوڑی تے چڑھے ای نہیں تسیں۔ اوئے بیڑا غرق گیا۔ تے پوڑی وی اوہ جیہڑی اوہ کہندے نہیں، چڑھا کے تھلوں ڈنڈا کھچ لینا۔ اوئے ہوئے۔ آئے۔ او بھاجی، تسیں کدھر چلے؟ تھلے ای، میں ہور کتھے جانا؟ او گوگی بھاجی، آؤ تہانوں میں اس توں وی اپرلی منزل تے لے کے جاواں۔ اپرلی منزل کیہڑی؟ اوہ دیکھو، جامن دے اتے سوہنی ہوا چلدی اے، ایتھوں ٹاہلی تھانی چڑھ جانا آپاں۔ اوئے میں گوگی آں کہ باندر؟ جامن تے تینوں لے چلاں۔ لالا آ جا تھلے، ایہنے سانوں چھڈنا نہیں، میرے دماغ دا دلیا ہو گیا۔ کھلو جا، ہن 2 سال لگ تینوں چپاوے او۔ آہ پوڑی پھڑ کے رکھ۔ او اتر جا بھائی تھلے، تیرے لالے دا 100 دا نوٹ ڈگیا ہوندا نا، تے 100 دے نوٹ نالوں پہلوں تھلے ایہنے آ جانا۔ کھلو جا بھائی، آ اسیں، آئے ماں میری، کی کریے؟ او پھڑ کے رکھ ہن کتیا۔ چولے جہان دیے۔ گوگی بھاجی دیکھو، پوڑیاں، موجاں لگ گئیاں تہاڈیاں، ایداں دے فائدے نہیں لبھنے ہیگے۔ اوہ سیمنٹ دیاں پوڑیاں نیں، ادھا ادھا مرلہ جگہ گھیر لیندے آ۔ تے فیر؟ آہ کڈی سوہنی پوڑی آ، بھاویں اوتھے رکھ کے تسیں اتے چڑھ جاؤ، بھاویں اوتھے رکھ کے اتے چڑھ جاؤ۔ لالا اتے آ جا، مینوں پتا نہیں لگن ڈیا دوناں چوں لالا کیہڑا میرا۔ اوئے، ایہنوں پھڑ کے رکھ۔ میں ایڈے برے دا لالا نہیں ہیگا۔ ہاں، اچھا۔ چل۔ ایہناں دا مقابلہ حسن چ بلاؤندے آ نا۔ پاگلو، تسیں پوڑیاں دیکھیاں لوہے دیاں، جنہوں زنگ لگدا، رنگ کرنا پیندا وا، برا حال ہو جاندا۔ اوئے پرے ہو جا، توں کوئی گل دی تعریف نہ کریں، میں اتے آ جانا ای فیر۔ اوئے لکڑ دی پوڑی، نہ ایہنوں رنگ کرنا پیندا، نہ ایہنوں گھنڈ لگدا وا۔ پراں ہو جا، تینوں وی نہیں رنگ لگے لگدا۔ فیر آ جا، آ جا۔ ایڈی توں مڑ کے ایداں دی کوٹھی نہیں لبھنی تہانوں۔ میں اللہ نال بس، اوئے ایہنوں پھڑ۔ چولے جہان دی میں۔ او یار، کتے وی نہیں جاندی ایہہ، توں تاں ایویں گوگی ڈرن ڈیا وا۔ جاندی اے، جیہڑی کم تے جاندی اے۔ آہ دیکھ، میں وی تاں تیرے مگرے ای آؤن ڈیا۔ جیہڑا مگرے تے او جلدی آ جا لالا۔ او بیڑا غرق ہو جے تیرا، کیوں ماروں سانوں؟ او یار، آ جا لالا۔ آہ کڈا سوہنا آؤن ڈیا، ایزی، آہ دیکھ، آہ جداں میں سیمنٹ والی پوڑی تے اتریا۔ اسیں نہیں لینی کوٹھی۔ او بھائی، میں کسے ہور نوں چڑھا دینی فیر۔ او چڑھا دے ایہنوں، اپنے جنازے تے چڑھا لا۔ چڑھا۔ او اپنے خاندان تے چڑھا لا ایہنوں۔ کوٹھی تیری۔ ایڈی مشکل نال تہاڈی کوٹھی۔ اوئے، ایڈی مشکل تے آہ بوہا کھول، کھول بوہا۔ اوئے، توں فاٹک کھولن ڈیا، کھلو جا۔ اوئے، ایداں ای لگدا میں گیٹ دی بانہہ لاہ تی۔ ہاں، چل اوئے، چل نکل ایتھوں۔ گل سن لو میری، مڑ کے ایداں the town نہیں لبھنا تہانوں۔ توں ایہہ ٹاؤن توں ای رکھ، تیرے تے ہور تے لعنت اے۔ چل نکل، ایڈا تیرا ٹاؤن۔ آ جا لالا ایدھر۔ نکل۔ او بھائی، ہیلو۔ اوئے، ہن کی یار، تسیں مڑ کے ترسنا ایداں دی کوٹھی نوں، میں تہانوں بار بار کہی جانا۔ توں ترسنا، اگے توں ایہو جیہے گاہک آؤن، ادھر دفع ہو جا۔ اوئے یار، لعنتی۔ یار، آہ دیکھ کڈی سوہنی کوٹھی، بھاویں تسیں انج کر کے ٹپ کے وی آ جاؤ۔ اوئے، ادھر ہو جا، ساڈی جان چھڈ دے، کوٹھی توں رکھ لے، ساڈی جان چھڈ دے۔ اوئے، اپنا ایڈوانس تاں لے جاؤ۔ تینوں اللہ واسطے بخشیا۔ بخشیا، بخشیا تینوں، تیرے بچیاں نوں بخشیا۔ چل، چل۔ اوئے، ایداں دیاں موجاں نہیں لبھنیاں۔ اوئے، اسیں نہیں لینیاں۔ اسیں لینیاں ای نہیں موجاں۔ اوئے، کوٹھی کرائے توں بغیر رہ گئی تے مر جانا گے اسیں۔ ایہہ توں ایتھے سوہنا لگن ڈیا بوہے تے ڈگیا، اللہ تیرے نصیب چ کرے۔ او یار، بچے کتھے رکھو گے تسیں؟ اللہ نے جتھے رکھے، بڑے سوہنے رکھے۔ آہ ویکھ کوٹھی نوں باہروں سیلاب پین ڈئی لالا، کوٹھی دی سیلاب ای۔ آہ کوٹھی ویکھ لے، ہر نیانا ایتھے نال کندھ تے بہہ ڈھیریاں لا کے گیا، تیری کوٹھی تے لعنت اے۔ آ جا لالا۔ دس یار، کڈا سوہنا ٹاؤن وا، بھری سہولتاں نال کوٹھی چھڈ کے چلے گئے آ۔ لے، جے توں نہیں نا کرائے تے چڑھی، تے میں تیرے تے چڑھ گیا واں۔